تاں ایک پن سماعت فرماؤ چاہو کس وقت تھی تے واہ واہ تے کو دیکھو سمجھ مسیحا زندگی دا تیرے مار دی چھان تے پے ہا سے ہمسائے ہا سے ہاں جی ہاں جی جا منتا کر کر تے تیرے کھٹ تے پیر دھوائے ہا سے ہمسائے ہا سے نیوی خاص خیرات دا دان کیتا اسا منگتے لوگ جو آئے ہا سے ہمسائے ہا سے کچھ سوچے ہاں ایں رنج تھی پئی تیرے در تے کیسا ردائے ہاں سے ہمسائے ہاں سے تشریف کے اندر نہ دل کہیں خان تے رکھنی ہے لت رکھنے خوف تے ہر ہوتے ہر سوچ طوفان تے رکھنی ہے ہاتھ رکھنے چور دی گردن تے اکھ ہر ایوان تے رکھنی ہے سر رکھنے ساجد سانگ تے ہن پگ آسمان تے رکھنی ہے آخر دے وچ انتظار جو گھڑیاں ختم تھی گئے جناب تشریف کے نندن عبد الرشید نوکس ہے خان کو چلو چور دی تھاں تا خان کو ڈوں ول خان دی تھاں ون کے کو ڈوں جرا رل تے مال بدھا چھوڑے نگران دی تھاں ون کے کو ڈوں جت وقت دا حاکم نندر ہوئے ایوان دی دھاون کے کوڈوں ساڈے راہی دھاڑی نہیں سندا آسمان دی دھاون کے کوڈوں شہر بھی دوترا ہے سے پچ گن کے انشاءاللہ تو آپ کو مزہ سی تسا ذوق زندہ رکھو میں تواڈے ساڈے دلاں دی دھڑکن میں ایک گلوکار کو دعوت دیوان والا جن جلے نام انسان انشاءاللہ تو پتہ لگ وے سی بہت دیر تو نے انتظار تھی پئی ہے تا ایک پن سماعت فرماؤ چاہو کس وقت تھی تے واہ واہ دیکھو سمجھ مسیحا زندگی دا تیرے مار دی چھان تے پے ہا سے ہمسائے ہا سے ہاں جی ہاں جی جا منتا کر کر تے تیرے کھٹ تے پیر دھوائے ہا سے ہمسائے ہا سے نیوی خاص خیرات دا دان کیتا اسا منگتے لوگ جو آئے ہا سے ہمسائے ہا سے کچھ سوچے ہاں ایں رنج تھی پئی تیرے در تے کیسا ردائے ہا سے ہمسائے ہا سے تشریف کے اندر نہ دل کہیں خان تے رکھنی ہے لت رکھنے خوف تے ہر ہوتے ہر سوچ طوفان تے رکھنی ہے ہاتھ رکھنے چور دی گردن تے اکھ ہر ایوان تے رکھنی ہے سر رکھنے ساجد سانگ تے ہن پگ آسمان تے رکھنی ہے آخر دے وچ انتظار جو گھڑیاں ختم تھی گئے جناب تشریف کے نندن عبد الرشید نوکس ہے خان کو سو چلو چور دی تھاں تا خان کو ڈوں ول خان دی تھاں ون کے کو ڈوں جرا رل تے مال بدھا چھوڑے نگران دی تھاں ون کے کو ڈوں جت وقت دا حاکم نندر ہوئے ایوان دی تھاں ون کے کو ڈوں ساڈے راہی دھاڑی نہیں سندا آسمان دی تھاں ون کے کو ڈوں